میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی دنیا تو رحلت اور آپ علیہ السلام دی وفات دا تذکرہ ہے۔ حضرات، اس بات دے اندر کوئی شک و شبہ نہیں کہ اس کائنات دے اندر کوئی بھی ہمیشہ ہمیش رہن واسطے نہیں آیا۔ اس کائنات دے اندر اگر کسی نے ہمیشہ رہنا اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات نے ہمیشہ رہنا ہے۔ اللہ موت تو مستثنا ہے۔ اللہ نو نہ اونگ آتی ہے نہ نیند آتی ہے، اور اللہ نو موت بھی نہیں آنی، اور ہمیشہ تو ہے اور ہمیشہ رہے گا۔ لیکن اللہ تو بعد اس کائنات دے اندر کوئی نبی، کوئی ولی، کوئی امام، کوئی پیر، کوئی پیغمبر زادہ، کوئی اعلیٰ، کوئی ادنا، کوئی حاکم، کوئی محکوم، کوئی بھی اس کائنات دے اندر ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ اللہ دے نبیاں وچوں جتنے بھی انبیاء دنیا تے آئے، سارے اپنا اپنا وقت پورا کر کے دنیا تو چلے گئے۔ اتنے لگے آ جاؤ۔ صرف ایک پیغمبر نے جنہ دا نام حضرت عیسیٰ علیہ السلام ہے، جیڑے دنیا تو رب نے انہاں نو زندہ اٹھایا ہے آسمانہ دے اوپر۔ قرب قیامت دوبارہ زمین تے آن کے، اور ایک وقت آئے گا کہ موت نال ہمکنار ہو کے رہن گے۔ عیسیٰ علیہ السلام بھی اس وقت رب نے انہاں نو آسمانہ تے زندہ اٹھایا ہے، پر موت کو او بھی بچ نہیں سکن گے، انہاں نو بھی موت آ کے رہے گی۔ یہ اللہ دا قانون ہے، اٹل حقیقت ہے۔ اگر کوئی الفاظ دا ہیر پھیر کر کے میرے پیغمبر علیہ السلام دے بارے ایک کہے کہ آپ علیہ السلام نے وفات نہیں پائی، اور محض وہ دے الفاظ دا ہیر پھیرے، حقیقت نو چٹھلایا نہیں جا سکدا۔ حقیقت یہی ہے جو رب دے قرآن نے بیان کیتی ہے، جو میرے پیغمبر علیہ السلام نے خود بیان فرمائی ہے، جو آپ دے گھر والیاں نے بیان کیتی ہے، جو میرے پیغمبر دے صحابہ نے بیان کیتی ہے۔ حقیقت نو چٹھلایا نہیں جا سکتا، اور حقیقت یہ ہوئی ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وفات پائیے، اور آپ اللہ کل تشریف لے جا چکے ہیں۔ یہ ایسی حقیقت ہے جنہوں چٹھلایا نہیں جا سکتا۔ حضرات، ساری دنیا دیاں باتاں غلط ہو سکدیاں نے، قرآن دی بات غلط ہو سکتی، میرے پیغمبر دے فرمان دی بات بھی غلط نہیں ہو سکتی۔ وقت دی قلت ہے، میں لمبی چوڑی تفصیل وچ نہیں جا سکتا۔ میں چاہنا کہ وفات النبی دے حوالے نال معروضات پیش کراں،
لیکن ایک ادھی آیت میں ضرور اس حوالے نال سناواں گا کہ قرآن نے میرے پیغمبر علیہ السلام دی وفات دا تذکرہ فرمایا ہے. جے آپ نے فوت نہ ہونا ہوندا تے قرآن کدی بھی آپ دی موت دا تذکرہ نہ کردا. رب نے فوت نہیں ہونا نا, اللہ نو موت نہیں ہونی. سارا قرآن پڑھ لو, کدھرے بھی اللہ دی موت دا تذکرہ نہیں, اشارہ بھی موجود نہیں. پر میرے پیغمبر علیہ السلام نے فوت ہونا سی تے رب نے صاف لفظ الفاظ استعمال کیتے نے, کوئی پچیدگی رہنی نہیں دیتی. آوے کو ذرا 17واں پارہ رب دا قرآن اعلان فرما رہی ہے, سورت انبیاء ہے. جا کے قرآن ترجمے والا لے کے ضرور دا مطالعہ فرمانا. مولا فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد. اے جڑا عنوان ہے نا کہ انبیاء نو موت آندی ہے کہ نہیں آندی, اے باقاعدہ ایک عنوان ہے جدے اوپر قرآن و حدیث وچ بے شمار دلائل موجود نے. مگر میں آج یہ عنوان بیان نہیں کرنا, پر اشارہ ضرور کر دیاں گا. وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُم بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ. اے پاس 12 میں سورت انبیاء ہے. ترجمہ ادا سادے لفظاں سن لو. وما جعلنا لبشر من قبلک الخلد, اور نہیں اساں بنایا کوئی بھی بشر تواڈے تو پہلے الخلد جن نے ہمیشہ ہمیش رہنا ہوئے. افا امتا, اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, کہ آپس اگر تساں فوت ہونے فاہم الخالدون, تے آ جڑے تواڈے دشمن نے انہاں ہمیشہ ہمیش رہنا ہے. آفا امتا, کہ آپس اگر توانو موت ہونی ہے فاہم الخالدون, تے انہاں لوگاں کیا دنیا چ ہمیشہ ہمیش رہنا ہے. نہیں نہیں, توانو بھی موت ہونی ہے, انہاں بھی دنیا چ ہمیشہ نہیں رہنا. اللہ سارے ہی دنیا تو جانا ہے, فرمایا ہاں سارے جانا ہے. اللہ دی دلیل کی ہے, فرمایا کل نفس ذائقۃ الموت. میں قانون بنا دیتا ہے, میں اصول بنا دیتا ہے. جس قانون تے اصول تو میرے تو علاوہ کوئی بھی مستثنا نہیں, نہ کوئی فرشتہ مستثنا ہے, نہ کوئی پیغمبر مستثنا ہے, نہ کوئی امام مستثنا ہے, نہ کوئی ولی مستثنا ہے, نہ کوئی سید مستثنا ہے, نہ سید زادہ مستثنا ہے. ربا قانون کی بنایا ہے, فرمایا کل نفس ذائقۃ الموت. ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہے, ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے, ہر نفس نے مر کے رہنا ہے, ہر جی نے دنیا تو جانا ہے. کوئی بھی دنیا تے ہمیشہ ہمیش رہن واسطے آیا ہی نہیں. تے سونیا تساں بھی دنیا تو جانا ہے, تانوں بھی موت آ کے رہنی ہے, تساں بھی فوت ہو کے رہنا ہے. ہن میں ایتھے ایک سوال کرنا, اور میں ہر جگہ تے سوال کریا کرنا, اور جیڑا قرآن میرے نبی دی توہین کرے اسی اس قرآن نو رب دا کلام من دے نہیں من دے. تے آ جیڑا قرآن تواڈے گھراں چ موجود ہے, اے دے کلام اللہ ہون وچ کسے نو کوئی شک ہے وے نہیں؟ پھر شک کوئی نہیں, پھر مننا پوے گا. میرے نبی دی موت دا تذکرہ اس قرآن دے اندر ہے. چوتھے پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. 17ویں پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. 23ویں پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. 3ویں پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. اوے اگر میرے نبی دی وفات اور میرے نبی دی موت دا تذکرہ
نبی دی توہین ہوندا رب دا قرآن کدی بھی یہ لفظ موت میرے نبی واسطے استعمال نہ کردا پر رب نے کیتا ہے قرآن نے دسیا افئمتا تے او جڑا قرآن دا چوتھا پارا ہے نا او تے لفظ کی نے ماتا ایتھے لفظ نے میتا اوتھے لفظ ہے ماتا افئماتا کیا پس اگر میرے پیغمبر وفات پا جان کیا پس اگر میرے نبی نو موت آ جائے او قتلا یا میرے نبی میدان جنگ وچ قتل کر دیتے جان او میرے نبی دے منن والے ہو انقلبتم علی اعقابکم تے تسی دین چھڑ دیو گے قرآن چھڑ دیو گے جہاد چھڑ دیو گے سن لو اگر میرے نبی دی وفات تو بعد تساں دین چھڑیا رب دا کچھ نہیں جے وگاڑنا اپنا ہی نقصان کرنا جے بہرحال میں جڑی بات دسنا چاہ رہے ہیں رب نے میرے پیغمبر علیہ السلام واسطے لفظ موت استعمال کیتے جو دلیل ہے اس بات دی کہ میرے پیغمبر دنیا تو گئے نے فوت ہو گئے نے اور جڑا 17واں پارا میں رب دا قرآن دا پڑھیا نا اللہ فرماندے نے سونیا تواڈے تو پہلا کوئی بھی بشر ہمیشہ رہن واسطے نہیں آیا کی مطلب ہے آدم علیہ السلام تو لگ کے تواڈے تک جننے بھی نبی دنیا تے آئے نے سارے دنیا تو جان واسطے آئے نے اپنا وقت پورا کر کے دنیا تو چلے گئے نے عیسیٰ علیہ السلام آن گے زندہ اٹھائے گئے نے آن گے دوبارہ دنیا تے آن گے او بھی موت نال ہمکنار ہو کے رہیں گے او نانو بھی موت آ کے رہے گی اور تو کسے ترجمہ کرنے والے نے ترجمہ کیتا ہے نا آندھے تو آنے نبی پاک علیہ السلام فوت نہیں ہوئے تو آنے نبیاں نو موت نہیں ہوندی آذرہ تاریخ تے نظر مار 10 ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے اے رب دے نبیاں دا تذکر ہے 10 ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے تے ساڈے ہادی نبی کریم کتھے پڑھو لا الہ الا اللہ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں ہویاں مدتاں ود کوئی آیا نہیں پھیرا پھر وطنہ ول پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ میرے پیغمبر علیہ السلام نو موت آئی ہے میرے نبی نے وفات پائی ہے آؤ میں دساں میرے پیغمبر علیہ السلام کیویں اپنی موت دے اشارے دے رہنے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 11 ہجری دے اندر وفات پاندے نے بڑی توجہ فرمانا میں بڑے اختصار نال بیان کرنا چاہنا 11 ہجری دے اندر میرے پیغمبر علیہ السلام نے وفات پائی ہے مدینے آیا نو میرے نبی نو 10 سال گزر چکے نے 11واں سال شروع ہو گیا ہے 11 ہجری ہے اور ربیع الاول دا مہینہ ہے میرے پیغمبر علیہ السلام نے وفات پائی ہے آپ علیہ السلام اپنی وفات تو پہلا جیڑا رمضان میرے نبی دی زندگی چ آخری رمضان آیا ہے رمضان 10 ہجری والا رمضان ہر رمضان میں میرے پیغمبر علیہ السلام 10 دن دا اعتکاف کرتے ہیں وہ اعتکاف کرنے والے ہو مسئلہ یہی ہے نا 10 دن دا اعتکاف ہویا کرتا ہے آخری 10 دن میرے پیغمبر ہر رمضان میں اعتکاف کرتے ہیں پر جدو میرے نبی دی زندگی دا آخری رمضان آیا ہے میرے نبی نے 20 دن اعتکاف کیتا ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے 20 دن اعتکاف کیتا ہے اس بات نو میرے نبی علیہ السلام دی موت دی طرف اشارہ قرار دیتا گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام
نال ہر رمضان دے اندر حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ایک دفعہ قرآن دا دور آ کے کرتے نے، میرے پیغمبر کو قرآن سنتے نے، میرے نبی نو قرآن سناندے نے۔ ہر رمضان دے اندر میرے نبی نال جبرائیل علیہ السلام آ کے قرآن دا دور کرتے نے۔ پر جدوں آخری رمضان میرے نبی دی زندگی دا آیا ہے 10 ہجری دا رمضان، اللہ دے پیغمبر علیہ السلام نال حضرت جبرائیل علیہ السلام نے 2 دفعہ قرآن دا دور کیتا ہے، 2 دفعہ قرآن دا میرے نبی نال دور فرمایا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دا اے رمضان دے اندر جبرائیل علیہ السلام نال 2 دفعہ قرآن دا دور کرنا، اے بھی اس بات دی علامت ہے کہ میرے پیغمبر علیہ السلام نو ہن اگے دیاں جناب فکراں لگیاں نے، اگے دیاں یاداں ستا رہیاں نے، رب کول جان دیاں تیاریاں ہو رہیاں نے۔ رمضان دا مہینہ گزریا ہے، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے رمضان تو بعد حج دیاں تیاریاں شروع فرما لیاں نے۔ آپ علیہ السلام حج کرن واسطے نکل گئے نے۔ میرے پیغمبر نے ساری زندگی دے اندر ایک کوئی حج کیتا ہے جنوں حجۃ الوداع آکھیا جاندا ہے۔ سن 10 ہجری دے اندر آپ حج کرن واسطے چلے جاندے نے، حج کرن گئے نے تے جدوں حج دے دناں دے اندر میرے پیغمبر علیہ السلام تے قرآن اتر آندا ہے۔ عرفات دا میدان ہے، جبرائیل قرآن لے کے نازل ہو جاندا ہے، آواز آندی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے محبوب جی میں تواڈے تے دین پورا کر دیتا ہے، میں دین اسلام والی نعمت تواڈے تے پوری فرما دیتی ہے، میں تواڈے واسطے دین اسلام نو پسند فرما لیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام تے رب نے دین نو مکمل کر کے اس بات دے اشارے دے دیتے نے، اس بات دیاں خبراں دے دیتیاں نے کہ جدو انبیاء دا مشن مکمل ہو جاندا ہے، جدو انبیاء دے مشن دی تکمیل ہو جاندی ہے، پھر او تو بعد انبیاء رب کول واپس چلے جایا کرتے ہیں، پھر انبیاء دی واپسی اللہ دی طرف ہو جایا کر دی ہے۔ میرے رب نے اے آیتاں اتار کے تے اللہ دے نبی علیہ السلام نو موت دیاں خبراں دے دیتیاں نے۔ میں ایک جگہ تے پڑھ رہا سا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو، صحابہ خوش ہو رہے نے آج دین مکمل ہو گیا ہے، صحابہ ہنس رہے نے مسکرا رہے نے آج اللہ دا دین ساڈے تے مکمل ہو گیا ہے۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں میں جان سونے، حضرت ابو بکر رو رہے نے۔ کسے پوچھیا ابو بکر آج تے خوشی دا دن ہے، آج تے اللہ دا دین مکمل ہو گیا ہے، تسی آج کیوں رو رہے ہو؟ فرماندے نے اللہ دیو بندیو جدو دین پورا ہو جاندا ہے، جدو انبیاء دا جیڑا آن دا مقصد ہے پورا ہو جاندا ہے، اے دا مطلب اے وے ہن نبیاں نے ساڈے کولوں جدا ہو جانا ہے، انبیاء دی جدائی دا وقت قریب آ گیا ہے۔ تانوں تے خوشی ہے کہ دین پورا ہو گیا ہے، مینوں اس بات دا فکر ہے ہن نبی پاک کدوں ساڈے تو جدا ہو جان گے، جدوں نبی پاک ٹر جان گے پھر اسی کی کران گے، آپ دیاں جدائیاں کیویں برداشت کران گے۔ اے حج دے موقع تے اللہ دے نبی دے آیت اتری ہے جدے وچ میرے رب نے دسیا ہے سونیا دین پورا ہو گیا ہے، ہن تساں ساڈے کول واپس آ جانا ہے۔ میرے پیغمبر علیہ السلام عرفات وچوں نکلے نے، مزدلفے دے اندر چلے جاندے نے، مزدلفے وچوں نکلے نے، مینا دے اندر چلے جاندے نے۔ میرے پیغمبر علیہ السلام حج دے ارکان ادا کر رہے نے تے میرے پیغمبر علیہ السلام دے اوپر اللہ دے قرآن دی ایک اور سورت نازل ہو جاندی ہے۔ مولا فرماندے نے بسم اللہ
बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह व रअयतन नासा यदखुलूना फी दीनिल्लाहि अफ़वाजा फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु कान तव्वाबा। अल्लाह फरमाते ने सोनिया अल्लाह दियां मददां आ गईयां ने, रब ने फतह भी अता फरमा दी है, मक्का फतह हो गया है, अल्लाह ने तुहाडियां हुकूमतां हर पासे गढ़ दित्तियां ने, रब ने इस्लाम दियां हुकूमतां नूं कायम फरमा दिता है, लोग जौक दर जौक इस्लाम में दाखिल हो लेने। ऐ मेरे महबूब पैगंबर तुहाडा मिशन मुकम्मल हो गया है, तुहाडा दुनिया ते आउण दा मकसद पूरा हो गया है। अल्लाह फिर हुण की करना है? फरमाया फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु। ऐ मेरे महबूब जी हुण तुसां साडे कोल वापस आ जाना है, तुहाडा मिशन पूरा हो गया है, हुण तुसां साडे कोल वापस आना है। वापसी दियां तैयारियां शुरू कर दियो, अल्लाह दियां तस्बीहां ज़्यादा बयान करया करो, रब दियां हम्दां ज़्यादा बयान करया करो, अल्लाह कोलो इस्तिगफार ज़्यादा करया करो। अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने इन्हां आयतां तो इस सूरत दे उतरन तो बाद मैं नबी अलैहिस्सलाम दे रुकू विच भी सुनिया कर दी, मैं नबी पाक दे सजदे अंदर भी सुनिया कर दी। आप ऐ तस्बीहां पढ़िया करते सुब्हानकल्लाहुम्मा रब्बना व बिहम्दिका अल्लाहुम्मा गफिरली। मेरे नबी रुकू दे अंदर भी ये तस्बीहां पढ़दे, मेरे नबी सजदियां दे अंदर भी ये तस्बीहां पढ़दे सुब्हानकल्लाहुम्मा रब्बना व बिहम्दिका अल्लाहुम्मा गफिरली। अल्लाह तू अपनियां तारीफां नाल पाक है, अल्लाह तेरियां ही तस्बीहां ने, अल्लाह मैं तेरियां ही हम्दां बयान करना, रब्बा तेरियां ही तस्बीहां बयान करना, रब्बा तेरियां ही तारीफां बयान करना। अल्लाहुम्मा गफिरली अर्श वालिया मैं मुहम्मद नू मुआफ फरमा दे। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे ऊपर इस सूरत नू रब ने उतार के ए दस दिता है सोनिया हुण तुहाडी मौत दा वक्त करीब आ गया है, अल्लाह कोल वापसी जान दियां तैयारियां कर लो। मेरे पैगंबर अलैहिस्सलाम इंज मिना दे अंदर मौजूद ने और जेड़े कहंदे हो कि नबी पाक फौत नहीं हो सकते, मैं ना कदी नबी अलैहिस्सलाम नू पूछ के ते वेख मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मिना दे अंदर मौजूद ने, आयतां उतर चुकियां ने, सूरतां नाज़िल हो चुकियां ने, मेरे नबी नू मौत दियां खबरां दे दित्तियां गईयां ने, मेरे पैगंबर नू इशारे कर दिते गए ने ते मेरे पैगंबर सवारी दे सवार ने ते आप फरमांदे ने ओ मेरे सहाबा खुजू अन्नी मनासिकाकुम, मेरे कोलों हज दे तरीके सीख लो, मेरे कोलों इबादतां दे तरीके सीख लो, मेरे कोलों इत्थे मिना दे अंदर जेड़ियां इबादतां करनियां ने ओदे तरीके सीख लो। अल्लाह दे नबी की गल है? फरमाया हो सकदा है आउंदे साल नू मैं तुहाडे नाल इत्थे ना होवां, हो सकदा मैं आउंदे साल नू हज ना कर सकां, हो सकदा मैं इत्थे मौजूद ना होवां। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपनी मौत दे इशारे फरमा रहे ने। एक बीबी आ जांदी है इसे मैदान में मेरे नबी मौजूद ने, हज दा मौका है ते आके आंदी है महबूब जी मैं एक मसला पूछन वास्ते आई हां, मैनू मसला दस दिओ। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने मसला दसिया, जान लगी है वापस फिर मुड़ के आ जाती है, आंदी है जी एक गल होर मेरे ज़हन में आई है। आप फरमाते ने केड़ी गल? आंदी है अल्लाह दे नबी अगर फिर मैनू लोड़ पवे ते मैं वापस मसला पूछना वा, तुहानू इत्थे ना पावां। अल्लाह दे नबी फिर मैं किदे कोलों मसला पूछां? और जे मेरे नबी ने फौत ना होना हुंदा, आप फरमाते बीबी जिदों भी आएंगी मैं इत्थे ही होवांगा, जिदों भी आएंगी मैं मदीने ही होवांगा, जिदों भी आएंगी मैं मस्जिद नबवी जी होवांगा, जिदों भी आएंगी मैं घर ही होवांगा। पर मेरे नबी ने नहीं आखिया क्योंकि मेरे नबी ते अगे जान दियां तैयारियां च ने। आप फरमाते ने बीबी दोबारा आवें ते मैनू ना पावे ते मसला अबू बकर कोलों पूछ ले।
اگر آویں تے منو نہ پاویں مسئلہ ابو بکر صدیق کو پوچھ لئی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی وفات دے اشارے دے رہے نے میرے پیغمبر حج کر کے واپس آ جاندے نے ذی الحج دا مہینہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام واپس آ گئے محرم دا مہینہ چڑھ جاندا ہے اور لوگوں پھر میں تے ایک گل سنانا چاہنا 10 محرم آ جاندی ہے میرے نبی ہر سال 10 محرم دا روزہ رکھ دینے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو صحابہ کہندے نے سونیا تسی بھی 10 محرم دا روزہ رکھ دیو یہودی بھی 10 محرم دا روزہ رکھ دینے نالے فرماندے ہو کہ یہودیاں دی مخالفت کریا کرو نالے آپ یہودیاں والے اس روزے دے دن تسی بھی روزہ رکھ دیو تے میرے پیغمبر کی فرماندے نے صحیح مسلم دی روایت دے لفظ جے لائن بکیتو اگر میں آؤندے سال نو زندہ رہا لائن بکیتو اگر میں آؤندے سال نو زندہ رہا لا سومن نتاسیا میں نامی دا روزہ بھی رکھاں گا میرے پیغمبر علیہ السلام اشارے دے رہے نے اگر میں آؤندے سال زندہ رہا اور جے میرے نبی نے زندہ ہی رہنا سی پھر اے گل کہن دی کی لوڑ سی پھر تے آپ فرمان دے میں آؤندے سال نامی دا ہی روزہ رکھاں گا پر میرے نبی نے یہ نہیں آکھیا آپ فرمان دے لائن بکی تو اچھا جے میں آؤندے سال زندہ رہا جے آؤندے سال میری زندگی بچی جے آؤندے سال نو میں حیاتی میری ہوئی پھر میں نامی دا روزہ رکھاں گا میرے پیغمبر علیہ السلام اشارے دے رہے نے اور لوگوں میں دنیا چھڑ کے جانا جے میں دنیا تو چلے جانا جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اینا دنہ دے اندر ہی ایک دن چلے جاندے نے کتھے احد دے شہداء دے میدان میں چلے جاندے نے او مدینہ ویکھن والے ہو آج بھی شہداء دیاں قبراں اس میدان وچ موجود نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اوتھے چلے جاندے نے میرے نبی کنی دیر تک اوتھے کھلو کے دعاواں انہاں واسطے کر دے رہے آپ فرماندے نے او شہداء او دے شہیدو تسی ساڈے تو پہلا دنیا تو آ گئے ہو تسی فتنیاں تو بچ گئے ہو ہون تے ہنیری رات دی طرح فتنے در فتنے آ رہے نے تسی ساڈے تو پہلا آ گئے ہو تسی فتنیاں تو محفوظ ہو گئے ہو تے نال ہی میرے نبی فرماندے نے اسی بھی تواڈے والا آن والے ہاں اسی بھی پلٹن والے ہاں صحابہ فرماندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے احد دے میدان وچ کھلو کے انہاں شہیداں واسطے انج دعا کی تھی جویں کوئی رخصت ہو رہا ہوندا ہے جویں کوئی ودیا ہو رہا ہوندا ہے میرے پیغمبر دیر تک اوتے کھلو کے انہاں واسطے دعاواں کردے رہے پھر میرے پیغمبر علیہ السلام ایک دن جنت البقیع وچ بھی چلے جاندے نے انہاں واسطے بھی میرے نبی نے دعاواں فرمائیاں حتیٰ کہ میرے پیغمبر ایک دن اپنے ممبر تے کھڑے ہو کے واز فرما رہے نے صحیح روایت دے لفظ نے صحابی کہندے سونیا اج تے تساں انج دا واز فرمایا ہے جویں کہ کوئی بندہ رخصت ہون والا واز کردا ہے جویں کوئی چھڈ کے جان والا واز کردا ہے اج تے تسی انج دا واز فرمایا ہے سونیا سانو کوئی نصیحت فرما دیو اور میرے پیغمبر علیہ السلام اپنی زندگی دے اندر اپنی موت دیاں خبراں دے رہے نے اپنی موت دے اشارے دے رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا محرم بھی گزر جاندا ہے سفر دا مہینہ بھی میرے نبی دا گزر جاندا ہے سفر دے مہینے دیاں آخری تاریخاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک صحابی دا جنازہ پڑھن واسطے جاندے نے جنازہ پڑھ کے میرے پیغمبر علیہ السلام واپس آندے نے تے میرے نبی دے سر دے اندر درد شروع ہو جاندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا جسم تپنا شروع ہو جاندا ہے بخار میرے نبی نو چڑھنا شروع ہو جاندا ہے تے آپ گھر آئے نا جدوں جنازہ پڑھ کے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیٹھیاں نے آپ فرماندے نے عائشہ اج تے میرے سر وچ بڑا
درد ہے، اج میرے سر دے اندر بڑی تکلیف ہے۔ اما جان فرماندیاں نے محبوب جی تواڈے سر وچ درد ہے تے درد تے میرے سر وچ بھی ہو رہا ہے، اللہ دے نبی مینوں بھی سر درد ہو رہا ہے۔ اونے ایتھے پھر لفظ سنیا جے ذرا دھیان نال، صحیح البخاری دی روایت ہے، اللہ دے نبی اگو جواب کی دیندے نے، آپ فرماندے نے عائشہ لئن مت قبلی لئن مت قبلی لغسلتک وکفنتک ودفنتک او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے عائشہ اچھا تیرے سرج بھی درد ہو رہا ہے تے عائشہ جے تو میرے تو پہلا فوت ہو گئی، لئن مت قبلی، لفظاں تے غور کرنا، لئن مت قبلی، اگر تو میرے تو پہلے فوت ہو گئی، کی مطلب ہے میں بھی فوت ہونا ہے، پر جے تو میرے تو پہلا فوت ہو گئی میں بھی دنیا تو جانا ہے، پر جے تو میرے تو پہلا دنیا تو ٹر گئی تے پھر لگا سال تو کے تینوں غسل میں آپ دیاں گا، وکفن تو کے تینوں کفن میں آپ پاواں گا، ودفن تو کے میں تینوں آپ قبر وچ اتاراں گا۔ ایتھے ایک مسئلہ میں حل کردا جاواں، آج جیڑے مولوی آندے نے کہ جناب جی تو بی بی فوت ہو جائے تے خامد نیڑے نہیں لگ سکدا، بیوی دی چار پائی نو ہاتھ نہیں لا سکدا، او دا چہرہ نہیں دیکھ سکدا، او نو جناب چھو نہیں سکدا، حرام ہو گئی ہے، نکاح ٹوٹ گیا ہے۔ او جاہلو قرآن پڑھو، میرے نبی دی سیرت پڑھو، کیوں جہالت پھیلا رہے ہو؟ میرے پیغمبر علیہ السلام فرما رہے نے عائشہ اگر تو میرے تو پہلے فوت ہو گئی تینوں غسل آپ دیاں گا، کفن آپ پاواں گا، دفن آپ کراں گا۔ تے جے حرام ہی ہو جانی سی، جے حرام ہی ہو جانی سی پھر میرے نبی غسل دے سکدے، میرے نبی کفن پا سکدے، میرے نبی ہاتھی دفنا سکدے؟ نہیں، میرے نبی دے قول و فعل وچ تضاد نہیں ہو سکدا۔ میرے پیغمبر فرما گئے نے اے عائشہ جے تو میرے تو پہلا فوت ہو گئی تینوں غسل میں آپ دیاں گا، کفن آپ پاواں گا، دفن آپ کراں گا۔ ارے دلیل اس بات دی کہ بیوی فوت ہو جائے تے حرام نہیں ہوندی، اوے خامن دا سب تو زیادہ حق ہے کہ بیوی دے سارے معاملات اگے اگے ہوئے، آپ غسل دین دی کوشش کرے جے دے سکدا ہے، نہیں دے سکدا تے وکری گل ہے، آپ اگے ہو کے کفن پہنائے، وہ دی تدفین میں آپ قبر میں داخل ہوئے، ایتھے تے جناب 11,000 وولٹ دی بجلی آ جاندی ہے۔ میں جنازے تے گیا تے ایک بندہ میں پوچھیا اے بی بی دا جنازہ جی دا پڑھوایا جے اے دا خاوند کتھے وے؟ اودے نال بندہ تعزیت ہی کر لے، آندے نے او قبرستان دی نکرے کھلوتا ہے۔ میں انہوں جا کے پوچھیا تو ایتھے کھلو رہے ہیں؟ اوتھے تیرے بیوی دی قبر تیار ہو رہی ہے، تدفین ہو رہی ہے۔ آندا مینوں تے انہاں مولویاں آکھیا تو نیڑے نہیں آنا، تو قبر دے نیڑے میں نہیں آنا۔ آندے نے علم بڑا پھیل گیا ہے، ویکھو جہالت، ہائے ہائے۔ میرے پیغمبر فرما رہے ہیں اگر تو میرے تو پہلے فوت ہو گئی، صحیح بخاری دی روایت، تے ایتھے بڑا رول ہے اسی علی دے منن والے ہاں، علی دے منن والے ہاں، اوے خاک منن والے ہو، تانوں تے پتہ ہی نہیں حضرت علی دی تعلیمات کی نے۔ اما جی فاطمہ فوت ہوئیاں، غسل حضرت علی نے آپ دیتا، تو آنا نیڑے نہ لگی، ایتے حضرت علی غسل آپ دے رہے نے اما جی فاطمہ نو، اور اما جی فاطمہ دی وصیت سی کہ علی غسل دین مینوں۔ اللہ اللہ، میں دس کی رہا میرے پیغمبر اپنی وفات دیاں خبراں دے رہے نے، عائشہ جے تو میرے تو پہلا فوت ہو گئی تے میں سارے تیرے کام آپ کراں گا۔ تے اما جی عائشہ آگو فرماندیاں نے بی بی جی سی، عورت سی نا تے نالے ہے بھی لاڈلی بی بی سی، فرمان لگیاں ہو تسی تے ہی چاہندے ہو کہ میں مراں تے میری تھاں ہور نکاح کر کے بیوی لے آو، تے میرے نبی اگو مسکرا پے تے آپ نے ہنس کے گل ٹال چھڑی، اے
بیماری میرے پیغمبر علیہ السلام دی دا آغاز ہویا، اے ہوئی بیماری میرے نبی دی وفات دا سبب بنی۔ آپ علیہ السلام نو بخار چڑھے ہے، بخار دی حالت دی اندر میرے نبی مسجد جا رہے نے، نمازاں پڑھا رہے نے صحابہ نو۔ اللہ دے پیغمبر علیہ السلام آپ نے اپنی زندگی دے آخری ہفتہ ہے میرے پیغمبر علیہ السلام دی وفات تو ایک ہفتہ پہلے دی گل ہے، آخری ہفتہ شروع ہونے والا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ روز پوچھتے نے این انا غدن، این انا غدن، کل میری واری کیڑی بیوی دے گھر وچ ہے، کل میری واری کیڑی بیوی دے گھر وچ ہے۔ تے ساریاں بیویاں سوچیا میرے نبی جو روز روز پوچھتے نے کل میری واری کتل ہے، کل میری واری کتل ہے، ہو سکتا ہے نبی علیہ السلام کسی ایک جگہ تے قیام کرنا چاہ رہے ہون، انہاں مشورہ کر کے نبی علیہ السلام نو آکھیا سونیا جتے تواڈا جی کر دے تسی اوتھے رہ لو، سانو کوئی اعتراض نہیں، سانو کوئی پرابلم نہیں۔ تے میرے پیغمبر فرماندے نے اچھا مینو عائشہ دے گھر لے چلو۔ اللہ دے پیغمبر علیہ السلام اما جی عائشہ دے گھر وچ تشریف لے آوندے نے۔ آخری ہفتہ میرے نبی نے اما جی عائشہ دے گھر وچ زندگی گزاری ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی وفات تو 5 دن قبل دا واقعہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام بے ہوشی، میرے پیغمبر دی طبیعت بڑی خراب ہے، آپ نو بخار دی بڑی شدت ہے تے میرے پیغمبر فرماندے نے 7 مشکاں دا 7 کنویاں دا پانی لے کے آؤ، میرے تے پانی پاؤ تاکہ میرا بخار کم ہوئے۔ میں مسجد دے اندر جا کے اپنے صحابہ نو میں انہاں نو کچھ نصیحتاں فرمانا چاہنا، میں اپنے صحابہ نال گل بات کرنا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام واسطے 7 کنویاں دا پانی کٹھا کیتا جاندا ہے، آپ نو ایک ٹپ دے اندر بٹھا دیتا جاندا ہے۔ میرے نبی علیہ السلام دے اوتے ایک مشک پانی پائی جاندی ہے، پھر دوسری پانی پائی جاندی ہے، پھر تیسری مشک پانی دا پایا جاندا ہے، پھر چوتھی، پھر 5ویں، حتیٰ کہ 7 مشکاں پانی دیاں میرے پیغمبر علیہ السلام تے گرا دتیاں جاندیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بس کرو بس کرو۔ میرے پیغمبر دی طبیعت خچ ہلکی ہو جاندی ہے، بخار کچھ کم ہو جاندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے اپنے سر تے پٹی بننی ہے، سر درد دی وجہ تو، بخار دی شدت دی وجہ تو میرے پیغمبر علیہ السلام کولوں چلیا نہیں جاندا۔ آپ صحابہ دے سہارے مسجد دے اندر تشریف لے گئے۔ میرے پیغمبر علیہ السلام نے نماز پڑھائی ہے، نماز پڑھا کے اللہ دے پیغمبر علیہ السلام منبر تے بیٹھ جاندے نے۔ آپ منبر تے بیٹھ کے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او میرے صحابہ جے میں کسے دا کوئی آنا پیسہ دینا ہے، جے میں کسے دا کوئی درہم دینار دینا ہے، آج میرے کولوں مطالبہ کر لو، میں کل قیامت نو رب دے سامنے جواب نہیں دے سکاں گا، آج میرے کولوں مطالبہ کر لو۔ میرے پیغمبر علیہ السلام اعلان فرما رہے نے، ایک صحابی اٹھیا آندا سونیا 3 درہم میں تواڈے کولوں لینے نے، تساں میرے 3 درہم دینے نے۔ آپ فرماندے نے اپنے چاچے دے پتر بھرا نو 3 درہم دے دیتے جان۔ میرے پیغمبر علیہ السلام نے اینی دیر نو پھر نماز دا وقت ہو جاندا ہے، آپ نے پھر نماز پڑھائی ہے۔ نماز پڑھا کے میرے نبی پھر منبر تے بیٹھ جاندے نے۔ آپ نے پھر اسے گل نو دہرایا ہے، اگر کسے میرے کولوں بدلہ لینا ہے تے لے لو، اگر کسے میرے کولوں کوئی آنا پیسہ لینا ہے تے لے لو، میں اللہ دے سامنے جا کے جواب نہیں دے سکدا۔ او لوگو مینوں دسو نا اے کیڑیاں گلاں دیاں نشانیاں نے، اے میرے پیغمبر کیڑی بات دے اشارے دے رہے نے۔ ایک روایت چاہندے ایک صحابی اٹھ پیندا ہے، آندا سونیا اونے موقع غنیمت جانے ہے، آندا سونیا بدر دے میدان دے اندر تسی صفاں بنا رہے سو، تساں میری کمر تے چھڑی لگائی سی، اللہ دے نبی میں اج بدلہ لینا چاہنا وا،
آپ فرماندے نے آ جا بدلا لے اے اگے ودیا صحابہ دیاں اکھاں چ غصہ آ جاندا ہے تلواراں تک ہاتھ پہنچ جاندے نے میرے پیغمبر فرماندے نے او میرے صحابیو اینو آن دیو اینو بدلا لین دیو میں محمد کل قیامت نو اللہ دے سامنے جواب نہیں دے سکدا اے اگے ودیا آندا سونیا جدوں تساں میری کمر تے چھڑی لگائی میری کمر ننگی سی تہاڈی کمر تے کپڑا ہے میرے پیغمبر نے چادر پیچھے سٹ دیتی ہے آپ فرماندے نے ہاں سونیا بدلا لے محمد اج دنیا تے بدلا دینا چاہندا ہے اے اگے ودیا اینے میرے پیغمبر نو جفا مار لیا ہے تے میرے نبی دی کمر اتے بوسے دیندا جا رہا ہے میرے نبی دی کمر چومدا جا رہا ہے آندا محبوب جی میں ایڈا گستاخ تے نہیں کہ تواڈے کولوں بدلے لواں میں تے چاہنا سا میرے لب تواڈے جسم نال چھو جان اللہ انہاں تے جہنم دی اگ حرام کر چھڑے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اٹھے نے تے آپ گھر آ جاندے نے مغرب دی نماز دا وقت ہویا ہے میرے نبی پھر مغرب پڑھان آندے نے اور آپ نے او دن مغرب دی نماز دے اندر سورہ مرسلات پڑھی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز پڑھا کے واپس چلے جاندے نے تے عشاء دی نماز دا وقت ہوندا ہے میرے نبی دی طبیعت زیادہ خراب ہو جاندی ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اے بیان کرتے ہیں یوم الخمیس وما یوم الخمیس اور جمعرات دا دن کیڑا جمعرات دا دن اشتد مرض رسول اللہ جدن اللہ دے رسول دیاں بیماریاں تیز ہو گئیاں جدن اللہ دے رسول دیاں بیماریاں سخت ہو گئیاں شدت اختیار کر گئیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام اٹھے نے آپ فرماندے نے لوکاں نماز پڑھ لئی نہیں اللہ دے رسول تواڈے انتظار وچ بیٹھے نے فرمایا مینوں غسل دیو مینوں وضو کرواؤ تاکہ میں جا کے نماز پڑھاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پانی دیتا جاندا ہے آپ وضو کردے نے غسل کردے نے آپ اٹھن لگدے نے پھر غشی تاری ہو جاندی ہے میرے پیغمبر علیہ السلام گر جاندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پھر ہوش آوندا ہے آپ فرماندے نے لوکاں نماز پڑھ لئیے نہیں اللہ دے رسول تواڈے انتظار وچ بیٹھے نے آپ فرماندے نے مینوں وضو کرواؤ وضو کروایا جاندا ہے آپ اٹھن لگدے نے پھر غشی تاری ہو جاندی ہے پھر بے ہوش ہو جاندے نے پھر میرے نبی نو ہوش آوندا ہے فرمایا کیا لوکاں نماز پڑھ لئی ہے نہیں اللہ دے رسول تواڈے انتظار وچ بیٹھے نے فرمایا مینوں وضو کرواؤ میں جا کے لوکاں نو نماز پڑھاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پھر وضو کروایا جاندا ہے آپ پھر اٹھن لگدے نے پھر غشی تاری ہو جاندی ہے پھر میرے نبی بے ہوش ہو جاندے نے ہوش آوندا ہے تے آپ فرماندے نے اج میرے کولوں نہیں اٹھیا جا رہا اج میرے کولوں مسجد جان نہیں ہوندا مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو آکھو لوکاں دی نماز پڑھا دے وے او یار ربیع الاول دا مہینہ چڑھ چکے ہے ربیع الاول دا مہینہ میرے نبی بیماری دی اندر نے میرے نبی تکلیف دی اندر نے میرے نبی کو اٹھیا نہیں جا رہا میرے نبی کو نماز نہیں پڑھائی جا رہی اور ربیع الاول دا مہینہ میرے نبی تکلیف وچ گزار رہے نے اج دا عاشق پنگڑے پا کے گزار رہے ہیں اج دا عاشق چنڈیاں لا کے گزار رہے ہیں اج دا عاشق گانے چلا کے گزار رہے ہیں اج دا عاشق راہ بند کر کے گزار رہے ہیں اور ظالما تو کدا میرے نبی نال پیار کرنا جیڑا مہینہ میرے نبی دی تکلیف وچ گزرے ہے تو اسے مہینے جے پنگڑے پا رہے ہے میں تینوں نبی دا سجن آکھاں یا نبی دا دشمن آکھاں میرے پیغمبر فرماندے نے آج نہیں اٹھیا جاندا مرو ابا بکر فلیصلی بالناس تے ایک گل جڑی رہ گئی ہے میرے پیغمبر جدو نماز پڑھا کے بیٹھے نے تے آپ فرماندے نے میرے صحابہ بیٹھے نے ہماتن سراپا گوش بن کے میرے نبی دیاں گلاں سن رہے نے آپ فرماندے نے میرے صحابہ ایک بندہ ہے جنہوں اللہ نے اختیار دیتا ہے ایک بندہ ہے جنہوں رب نے اختیار دیتا ہے چاہے تے دنیا تے رہ لے چاہے تے عرش والے کول چلا جائے فاختار ما عندہ
انہیں دنیا چھڈ کے رب کو جان نو پسند کر لیا۔ ایک بندے نو رب نے اختیار دیتا ہے، اے صحابہ نو میرے نبی کہہ رہے ہیں، ایک بندے نو رب نے اختیار دیتا ہے، چاہے تے دنیا تے رہ لے چاہے تو رب کول چلا جائے، انہیں اللہ کول جان نو پسند کر لیا ہے۔ تے میرے نبی دا یار ابو بکر ایک پاسے بیٹھے نے تے رو رہے نے۔ حضرت صحابہ فرماندے نے اب دیکھو ایس شیخ نو، شیخ عربی جو بڑھے نو آندے نے، ایس بڑھے نو کی ہو گیا ہے، ایس شیخ نو کی ہو گیا ہے؟ میرے نبی دے خبر دے رہے نے کسے دے بارے کہ اللہ نے انہوں اختیار دیتا ہے، چاہے تے دنیا چ رہے چاہے تے رب کول چلا جائے۔ اے بڑھا روئی ہوندا ہے، نالے آندا فدا کا بھی و امی، فدا کا بھی و امی، سونیا میرے ماں پیو تواڈے تے قربان، سونیا میرے ماں پیو تواڈے تے قربان، سونیا میرے ماں پیو تواڈے تے قربان۔ نالے روئی جا رہے نے، نالے آندے جا رہے نے محبوب جی میرے ماں پیو تواڈے تے قربان۔ تے اللہ دے پیغمبر علیہ السلام دی جدو چند دن بعد وفات ہوئی، سارے نو پتہ لگ گیا کہ جیڑی گل دی ابو بکر نو ادوں سمجھ آئی سی او سانو سمجھ نہیں آ سکی۔ اللہ دے نبی دی وفات دیاں خبراں آپ دے رہے سن، آپ اپنی وفات دیاں خبراں سنا رہے سن۔ آپ نو رب نے اختیار دیتا، آپ نے اللہ کول جانے نو پسند کر لیا ہے۔ میرے پیغمبر گھر آ جاندے نے، نماز پڑھان نہیں جایا جاندا۔ اللہ دے پیغمبر علیہ السلام وفات تو ایک دن پہلے یا 2 دن پہلے یا سوموار نو میرے نبی فوت ہوئے نے، یا ہفتے دا دن ہے یا اتوار دا دن ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی طبیعت جے کچھ تخفیف محسوس کی دی ہے۔ آپ فرماندے نے مینوں مسجد دے اندر لے چلو۔ 2 صحابہ حضرت علی تے حضرت عباس رضی اللہ تعالی عنہما نے میرے نبی نو کندھیاں دا سہارا دیتا ہے، مسجد لے کے جا رہے ہیں۔ اے لوگو حدیث وچ موجود ہے اللہ دے نبی قدماں دے پار پاندے ہی نہیں، میرے نبی دے پیراں چ ہمت ہی کوئی نہیں، زمین دے پیر رگڑ دے جا رہے ہیں، لکیراں بندیاں جا رہیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام نو صحابہ اس حالت وچ مسجد وچ لے جاندے نے تے میرے پیغمبر جدوں مسجد وچ گئے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ امامت کروا رہے نے، فوراً پیچھے ہون لگ دے نے۔ میرے نبی فرماندے نے ابو بکر اپنی جگہ تے ہی کھڑا رہو، فرمایا مینوں ابو بکر دے نال بٹھا دیو۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کھبے پاسے میرے نبی پاک نو بٹھا دیتا جاندا ہے۔ نبی علیہ السلام بیٹھ کے نماز پڑھانا شروع کر دیندے نے۔ آپ ابو بکر نو نماز پڑھا رہے نے، ابو بکر صحابہ نو نماز پڑھا رہے نے، صحابہ ابو بکر دی اقتدا کر رہے نے، ابو بکر میرے نبی دی اقتدا کر رہے ہیں۔ اللہ اے منظر نبی دی وفات تو ایک دن پہلے تو کیوں وکھایا؟ فرمایا میں دنیا والیاں نو دسنا چاہنا سا کہ میرے نبی نے آپ نال بہ کے ابو بکر کولو امامت کروائی، آپ نال بہ کے ابو بکر کولو امامت کروائی تاکہ میرے بعد ابو بکر دی امامت تے کوئی اختلاف نہ روے۔ جے آج کوئی کردہ ہے تے بے وقوف جہل ہے، وگرنہ کسے صحابی نے حضرت ابو بکر رضی اللہ عنہ دی امامت تے خلافت تے اختلاف نہیں کیتا۔ ایویں ہی لوگ رولا پاندے نے کھو لئی۔ اور جدوں میرے نبی نے حضرت ابو بکر نو اگے کر کے امام بنایا، کیا وہ تو حضرت علی موجود نہیں سن؟ کیا حضرت عباس موجود نہیں سن؟ کیا حضرت عثمان موجود نہیں سن؟ کیا حضرت عمر موجود نہیں سن؟ سارے موجود سن۔ انہاں دی موجودگی چ میرا نبی ابو بکر نو اگے کر رہا، کیوں؟ میرا نبی انہاں نو امام بنا رہا۔ کی بنا رہا ہے؟ اور جنہوں میرا نبی امام بنائے وہ دی امامت شک ہو سکتا نہیں ہو سکتا۔ میرے پیغمبر نے نماز پڑھی ہے، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی اقتدا کر رہے ہیں، صحابہ ابو بکر دی اقتدا کر رہے ہیں، نماز مکمل ہو گئی ہے۔
میرے پیغمبر گھر واپس آ گئے. اے تو بعد کوئی نماز میرے نبی پڑھن مسجد جا ہی نہیں سکے. اللہ دے نبی دی طبیعت بہتر ہوئی نہیں, حتیٰ کہ سوموار دا دن آ جاندے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی وفات تو ایک دن پہلے کچھ وصیتاں فرمائیاں. اور مال مال کرن والے ہو, پیسہ پیسہ کرن والے ہو, مال دی خاطر سکے بھرا تے بہناں چھڈن والے ہو. آ ویکھو ابو بکر رضی میرے پیغمبر علیہ السلام اپنی وفات تو ایک دن پہلے کی کردے نے؟ فرمایا میرے سارے غلام آزاد نے, میرے سارے غلام آزاد نے. 7 دینار گھر وچ پے نے, فرمایا صدقہ کر دیو. حتیٰ کہ میرے نبی نے جڑیاں تلواراں تے زرہ گھر وچ پئیاں نے جنگ دا سامان, فرمایا اے بھی مسلماناں واسطے وقف کر دیو. اللہ دے نبی سارا کچھ ہی دیندے جا رہے ہو. فرمایا میں رب کول جا رہا ہاں, میں سونے دا بوجھ لے کے نہیں جانا چاہتا, میں دنیا دے مال دا بوجھ لے کے نہیں جانا چاہتا. غلام آزاد کر دیتے, سونا تقسیم کروا دیتا, جناب سارا اسلحہ مسلمانوں واسطے وقف فرما دیتا. رات پہ جاندی ہے, اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے گھر دے اندر دیوے وچ پان جوگا تیل بھی کوئی نہیں, میں گوانڈن کو ادارا تیل لیا ہے, مینوں تیل دے دے, میں جاندی وار اپنے نبی دا چہرہ تے ویکھ لواں, میں دیوا بال کے اپنے نبی دیاں رج رج کے زیارتاں دے کر لواں. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے گوانڈن کو ادار تیل لے کے دیوا بالیا ہے. رات گزر جاندی ہے, فجر دی نماز دا وقت ہو جاندا ہے, دن سوموار دا ہے, ربیع الاول دا مہینہ ہے. میرے پیغمبر علیہ السلام فجر دی نماز ویلے صحابہ نماز پڑھ رہے نے, میرے نبی نے پردہ اٹھایا ہے تے صحابہ نو ویکھ کے میرے نبی مسکرا پیندے نے, اور مسکراندے اس گل تے نے اللہ تیرا شکر ہے اے سارے ابو بکر دی امامت تے متفق ہو گئے نے, اینا ابو بکر نو اپنا امام بنا لیا ہے. میرے پیغمبر مسکراندے نے. حدیث وچ ہوندا جدوں نبی علیہ السلام مسکرا رہے نے صحابہ ایڈے خوش ہوئے, اینے خوش ہوئے کہ اللہ دے نبی مسکرا رہے نے, اے دا مطلب ہے آپ دی طبیعت بہتر ہو گئی ہے, آپ دی صحت کچھ بہتر ہو گئی ہے. تے صحابہ قریب ہے کہ صحابہ نماز تروڑ کے نبی علیہ السلام دے کول آ جان. میرے پیغمبر اشارہ کر دینے نماز مکمل کر لو, نماز مکمل کر لو. آپ نے پردہ تھلے چھوڑ دیتا ہے تے میرے پیغمبر علیہ السلام آ کے بستر تے لیٹ جاندے نے. تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے گھر وچ حضرت فاطمہ ہوندیاں نے, میرے نبی انہاں نوں قریب کر لیندے نے. آپ قریب کر کے ایک گل کردے نے, اما جی فاطمہ رون لگ پیندیاں نے. پھر میرے نبی قریب کردے نے, پھر ایک گل کردے نے, اما جی فاطمہ ہسن لگ پیندیاں نے. اما عائشہ فرماندیاں نے میں کیا نہیں فاطمہ مینوں دس نا نبی پاک نے تینوں کی آکھیا ہے. فرماندیاں نے جدوں پہلا مینوں نبی پاک نے قریب کیتا تے آپ فرماندے نے فاطمہ میریاں تیریاں جدائیاں دا ویلا قریب آ گیا ہے. فاطمہ میں دنیا چھڈ کے جا رہا ہاں تے میں چونکہ اولاد ساں بیٹی ساں میں رون لگ پئی. تے نبی پاک نے پھر مینوں قریب کیتا, فرمایا فاطمہ پریشان نہ ہو, جدائیاں دا ویلا لمحہ نہیں, سب تو پہلا میرے خاندان وچوں تو ہی مینوں آ کے ملے گی. اللہ دے پیغمبر علیہ السلام یہ بھی فرماندے نے فاطمہ پریشان نہ ہو, اللہ تینوں جنت دیاں عورتاں دا سردار بنائے گا. فرمایا اس گل تو میں ہسن لگ پینی ہاں, اے میرے نبی اپنی موت دیاں بشارتاں دے رہے ہیں, اپنی موت دیاں خبراں سنا رہے ہیں. اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا کول کھلوتیاں نے, میرے پیغمبر دی تکلیف ودی جا رہی ہے. حتیٰ کہ بخاری دی روایت ہے, آپ فرماندے نے او جڑا خیبر دے میدان وچ زہریلا گوشت میں کھادا سی, اس گوشت دی وجہ تو اج میریاں آنتڑیاں کٹیاں جا رہیاں نے, اج میں تکلیف محسوس کر رہا. میرے پیغمبر علیہ السلام دی تکلیف ودی جا رہی ہے. تے اما جی فاطمہ کول کھلوتیاں نے,
فرماندیاں نے واہ کر بابا، واہ کر بابا، ہائے میرے ابا جی نو اج کنی تکلیف ہے، ہائے میرے ابا جی نو اج کنا درد ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے لیسا کربن علی ابی کے بعد الیوم، فاطمہ پریشان نہ ہو، آج تو بعد تیرے باپ دی کوئی تکلیف باقی نہیں رہے گی، آج تو بعد تیرے باپ دی کوئی تکلیف کوئی درد باقی نہیں رہے گا۔ اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا نو میرے پیغمبر جواب دیندے نے، تھوڑی دیر گزر دیے سورج چڑھنا شروع ہو جاندہ ہے، چاشت دا ویلا قریب ہے، تے میرے پیغمبر علیہ السلام دی حالت زیادہ بگڑنی شروع ہو جاندی ہے، آپ علیہ السلام دے اتے نزادہ وقت شروع ہو جاندہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام کول پانی دا پیالہ پہ ہے، کڑی مڑی آپ ہاتھ گلا کرتے ہیں، اپنے چہرے تے پھیرتے ہیں، تے آپ فرماتے ہیں لا الہ الا اللہ سکرات الموت، لا الہ الا اللہ اللہ سکرات الموت۔ آپ فرماتے ہیں اللہ تو علاوہ کوئی معبود نہیں، موتیاں بڑیاں سختیاں نے، موتیاں بڑیاں تکلیفاں نے۔ میرے پیغمبر بار بار لفظ دہران دے جا رہے ہیں۔ اما جی عائشہ فرماندیاں نے میں جدو محسوس کیتا تے میں اللہ دے نبی دے پیچھے بہ جانی ہاں، آپ نو اٹھا کے میں اپنے سینے دے نال ٹیک لگا دیتی ہے، تے میرے پیغمبر علیہ السلام دے لب پہ ہلتے نے، میں کان قریب کیتے، میں کیا میں سنا تے صحیح نبی پاک کی فرما رہے ہیں، تے میرے پیغمبر آمدے نے پہ مان نبیین والصدیقین والشہداء والصالحین، نبیان دا ساتھ، صدیقان دا ساتھ، شہیدان دا ساتھ، صالحین دا ساتھ۔ اما جی فرماندیاں نے مینوں پتہ لگ گیا ہونے اس ویلے میرے نبی نو پھر اختیار دیتا گیا ہے، سونیا حالے بھی جے دنیا تے رہنا چاہندے ہو تے رہ لو، ساڈے کول آنا چاہندے ہو تے آ جاؤ۔ میرے نبی نے سانو چھڈنا پسند کر لیا ہے، نبیاں دا ساتھ اللہ کولوں منگ لیا ہے، صدیقاں دا ساتھ اللہ کولوں منگ لیا ہے، تے میرے پیغمبر علیہ السلام ایسے کیفیت دے اندر انج اپنی انگلی آسمان وال کردے نے، تے آپ فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اما جی فرماندیاں نے دو دفعہ میرے نبی نے لفظ آکھے نے، تیجی وار میرے نبی کہہ رہے ہیں، آواز مدم ہو جاندی ہے، ہاتھ تھلے ہونا شروع ہو جاندہ ہے، ہونٹ ہلنے بند ہو جاندے ہیں، تے چھے میں نظر ماری تے میرے نبی اللہ نو پیارے ہو چکے ہیں۔ انا للہ و انا الیہ راجعون، ربیع الاول دا مہینہ ہی 3 سوموار دائی۔ اما جی فاطمہ بیوہ ہو، اما جی فاطمہ یتیم ہو گئیاں، اما جی عائشہ بیوہ ہو گئیاں، حضرت حفصہ بیوہ ہو گئیاں، حضرت زینب بیوہ ہو گئیاں، حضرت میمونہ بیوہ ہو گئیاں، اور پوری امت یتیم ہو گئی۔ مدینے دے اندر ہنیرا چھا گیا، ربیع الاول دا مہینہ میرے نبی رب کل چلے گئے، تینوں آج خوشیاں چڑیاں نے، تینوں آج پنگڑیاں دی پئی ہے، تینوں آج ڈانس دی پئی ہے، تینوں آج پہاڑیاں لگام دی پئی ہے۔ میرے پیغمبر وفات پا جاندے نے، انا للہ و انا الیہ راجعون۔ اما جی عائشہ فرماندیاں نے میں نبی پاک نو لٹا دیتا ہے، چادر سفید رنگ دی میں اتھے پا دیتی ہے، تے اگے ہو کے میں پردہ اٹھا کے تے مسجد نبی صحابہ دا رش لگا ہے، صحابہ میرے نبی دا دروازہ چھڑ دے ہی نہیں، اوتھے ہی بیٹھے نے، فکر لگی ہے پتہ نہیں کی بن جانا ہے، تے پردہ اٹھا کے فرماندیاں نے اے میرے نبی دے یارو نبی فوت ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت انس فرماندے نے جتن میرے نبی مدینے آئے سب تو زیادہ روشن دن ہوئی سی، تے جتن میرے نبی فوت ہوئے مدینے جو ہنیرا چھا گیا، ہنیرا چھا گیا، ہر پاسے غم ہی غم ہے۔ میرے پیغمبر وفات پا گئے نے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو یہ لفظ سنے نا کہ نبی پاک فوت ہو گئے نے، ہوش و حواس قائم نہیں رہے، تلوار کٹ لئیے میان وچوں کھلو جاندے نے، فرماندے نے جن نے آکھیا میرے نبی فوت ہو گئے نے، عمر دی تون لا دے گا، گردن تن تو جدا کر دے گا۔ نبی پاک فوت نہیں ہوئے،
اللہ نو ملن گئے نے مل کے واپس آن گے جویں موسیٰ علیہ السلام اللہ نو کوہ طور تے ملن گئے سن انجی میرے نبی بھی ملن گئے نے واپس آن گے خبردار کوئی نہ آکھے نبی پاک وفات پا گئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میرے نبی دے گھر وچ آندے نے آپ دے چہرے تو کپڑا اتارے ہے بخاری دی روایت ہے نالے روئی جاندے نے نالے فرماندے نے اے میرے محمد صلی اللہ علیہ وسلم اللہ تواڈے تے دو موتاں جمع نہیں کرے گا ایک کوئی آنی سی جڑی آ چکی ہے رب دو موتاں تانوں نہیں دے گا نالے بوسا دیندے نے میرے نبی دی پیشانی تے نالے روئی جا رہے ہیں کپڑا اتے دے دیتا ابو بکر باہر آ جاندے نے عمر نو آگے آندے نے عمر حوصلہ کر عمر ہوش کر حضرت عمر فرماندے نے مینوں چھڑ دیو خبردار کوئی نہ آکھے نبی پاک وفات پا گئے نے اوے آؤ دن نہیں جنہ دنہ جو تو لائٹاں لگانا ہے بتیاں لگانا ہے چراغاں کرنا ہے مدینے جو ہنیرا چھایا ہے ظالمہ تینو لیٹاں لگان دی پئی ہے تینو پاڑیاں سجان دی پئی ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نو اوتھے چھڑ دیندے نے اگے ود جاندے نے میرے نبی دے منبر تے چڑھ جاندے نے صحابہ دیاں توجہ نظر ابو بکر وال ہو جاندیاں نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اج کی آکھن لگے نے تے ابو بکر فرماندے نے او میرے نبی دیو یارو من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات آج میرے نبی دی وفات دا اعلان ہو رہا منبر رسول دا اعلان ہو رہا ہے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت او میرے یارو اور نبی دے صحابیوں جیڑا تواڈے جو نبی محمد دی عبادت کردا سی او جان لوے محمد فوت ہو گئے نے صلی اللہ تے جیڑا اللہ دی عبادت کردا ہے اللہ زندہ ہے تے ہمیشہ زندہ رہے گا اللہ نو موت نہیں آنی تے اس موقع تے نا پھر حضرت ابو بکر اس گل دی دلیل وچ اے ایت پڑھ دینے ما کان محمد وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين جدو حضرت ابو بکر ایت پڑھ دینے حضرت عمر فرماندے نے جدو میں ایت ابو بکر دے کولو سنی میرے کنہ چپائی مینو یقین ہو گیا کہ نبی پاک فوت ہو گئے نے عمر اوتھے ڈگ پیندے نے صحیح بخاری دی روایت ہے عمر کولو کھلوتا ہی نہیں گیا عمر جیسا جری بہادر میرے نبی دا غم برداشت نہیں کر سکے اوتھے ہی گر جاندے نے جسم وچ ہمت ہی نہیں رہندی سکت ہی نہیں رہندی تے ہر صحابی دی زبان تے اے آیت چل دی ہے بھئی وما محمد الا رسول وما محمد الا رسول میرے پیغمبر فوت ہو گئے سوموار دا دن ہے میرے پیغمبر دی سوموار نو بھی میت پئی رہی ہے منگل نو بھی پئی رہی ہے بدھ نو میرے نبی نو دفن کیتا گیا ہے غسل دین دیاں واریاں آئیاں میرے پیغمبر نو غسل دیتا گیا اختلاف ہویا غسل کپڑے لا کے دینے یہاں کے کپڑیاں سمیت دینے غیب تو آواز ہوندی ہے خبردار میرے نبی دے کپڑے نہ لایا جے میرے پیغمبر نو کپڑیاں سمیت غسل دیتا گیا ہے غسل دے کے میرے پیغمبر نو 3 چادراں دا کفن بولو کنیاں چادراں دا 3 نال مسئلہ بھی سمجھو 3 چادراں دا کفن اور میرے نبی نو پگڑی نہیں پائی گئی میرے نبی نو ٹوپی نہیں پائی گئی میرے نبی نو پجامہ نہیں پایا گیا میرے نبی نو بنیان نہیں پائی گئی ایتھے بڑے بڑے عاشق نبی پاک علیہ السلام دی سنت دی مخالفت کرتے ہیں اپنے مردیاں نو پگڑیاں پا کے دب دینے ٹوپیاں پا کے دب دینے خلاف سنت ہے خلاف شریعت ہے میرے نبی نو صرف اور صرف 3 یمنی چادراں سفید چادراں دے اندر کفن دیتا گیا
3 चादरां कफन दियां पहनाइयां गईयां, मेरे पैगंबर अलैहि सलाम दी मैयत रख दी जाती है। अम्मा जी आयशा सिद्दीका दे घर दे अंदर ही ने, ते जनाजा मेरे नबी दा किसे नहीं पढ़ाया। कोई मेरे नबी दी मैयत दा जनाजा पढ़ाने वास्ते अगे नहीं होया। जनाजा होया किवें होया? 10-10 की तादाद में सहाबा आउंदे जांदे ने, दरूदो सलाम पढ़ के निकलते जाते हैं, ज़ियारत मेरे नबी दियां करते जाते हैं, ते दरूदो सलाम पढ़ के निकलते जाते हैं। पहला मेरे पैगंबर थे जनाब मुहाजिर सहाबियां ने ज़ियारत कीतियां, अंसारियां ज़ियारत कीतियां, फिर मर्दां ने ज़ियारत कीतियां, फिर औरतां ने ज़ियारत कीतियां, फिर बच्चियां ने ज़ियारत कीतियां। दरूदो सलाम पढ़ के निकलते जाते हैं। तदफीन का वक्त आ जाता है, बुध का दिन जे तदफीन करनी है। हुण फिर इख्तलाफ हो जाता है, तदफीन किथे करनी है? हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने, मैं नबी अलैहि सलाम को सुनिया, आप फरमाते सन नबी जिथे फौत हुंदे ने उत्थे ही दफन कीते जांदे ने। बिस्तर मेरे नबी दा उठा के साइड ते कर दिता जाता है, बिस्तर वाली जगह ते कबर खोदी जाती है, लाहत तैयार की जाती है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं उस कबर मुबारक विच रख दिता जाता है। ओ मैनू दसो जिंदा नबी नूं रखिया आ जेड़ा टब्बर आंदा जिंदा ने, ओ कुछ अकल तो कम लवो। मेरे पैगंबर नूं जिंदा नूं दफन किया गया, एडी वड्डी तुसी तोहमत लगांदे हो सहाबा ते। कबर खोदी गई, मेरे नबी नूं रखिया गया, कच्चियां ईटां नाल लाहत दी दीवार बंद की गई, फिर मिट्टी भर के कबर बराबर कर दी गई। ऊंट दी कोहान दी तरह कबर उतो छोटी जी बना दी गई। मेरे पैगंबर अलैहिस्सलाम नूं दफन कर दिता गया है। ते अम्मा जी फातिमा कहो रज़ी अल्लाह ताला अन्हा, ये जो तदफीन हो जाती है ना, ते मेरे नबी दे यार हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हो ये जो वापस आउंदे ने तदफीन करके, ते अम्मा जी फातिमा फरमांदियां ने, वे अनस जो नबी दे भर भर के टप मिट्टी दे सुट रहे सो, तुहाडे हौसले किवें बह गए मेरे नबी ते मिट्टी पांदे? अताबत अला अनफुसिकुम अंता सुतराबा अला रसूलिल्लाह। और किवें मिट्टी भर भर के टब तुसी अल्लाह दे रसूल ते सुटदे रहे हो। अम्मा जी फातिमा फरमांदियां ने, नबी पाक फौत हो गए, अल्लाह दे नबी आप दस रहे ने मैं फौत होना है, अबू बकर फरमा रहे ने नबी पाक फौत हो गए। ते अम्मा जी आयशा की आंदियां ने, सही बुखारी दी रिवायत है, तुवफ़ियन नबीयु, और रबीउल अव्वल दा महीना जे मेरे नबी वफात पांदे ने, तुवफ़ियन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फी बैती व फी यौमी व बैन सहरी व नहरी। फरमांदियां ने, अल्लाह तेरे मेरे ते बड़े एहसान ने, आ जेड़ा एहसान कीता ये ते वर्गा ते है ही कोई नहीं। तू नबी नूं मौत दिती है, मेरे घर विच दिती है, मेरी वारी वाले दिन दिती है, मेरे सीने नाल नबी ने सिर लाया ते मेरे नबी दी रूह परवाद कर जांदी है। जे मेरे नबी दी वफात रबीउल अव्वल दा महीना सोमवार दा दिन। यारो ओ भंगड़े पान वाले यारो, ओ पहाड़ियां सजान वाले यारो, और डेक लगा लगा के नचन वाले यारो, और तुहानू नबी नाल कोई प्यार नहीं, तुहानू नबी नाल कोई मोहब्बत नहीं। आ वेख मेरे नबी दे सहाबा दा रबीउल अव्वल किवें गुजरे है। बिलाल ने गंडरी बन लई है, समान दी सिर ते रख लई है। किसे आके अबू बकर बिलाल ते मदीना छड़ के जा रहे ने, दौड़े बिलाल नू फड़िया, बिलाल किधर? फरमाया मैं जा रहा। बिलाल क्यों जा रहा है? हाले ते नबी दा गम करदा है, तुम ही सानू छड़ के बांगिया नबी दिया क्यों जा रहे हैं? फरमांदे ने, मैनू हुण नबी दिसदा नहीं, मेरा इत्थे दिल लगदा नहीं, मैनू नबी इत्थे दिसदा नहीं, मेरा इत्थे जी लगदा नहीं, इस वास्ते मैं मदीना छड़ के जा रहा हूं। ये आंदे ने पागल दे पुत्र इत्थे नबी पाक आए ने, और बिलाल नू मदीने नहीं दिसदा। बिलाल प्यारे छड़ी अज़ान ते छड़िया शहर मदीना।
رخصت ہو کر شہر حلب وچ پایا کفن دفینا تے اما جی فاطمہ کی فرماندیاں نے ابا جان پیارے میرے نبی فوت ہو گئے نے ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے کا غم میرے ابا جان پیارے میرے ایک گل مینوں دس جائیں پھر کدوں تو مڑ کے آسے اندر نہیں جائیں ہاتھ یتیماں دے سر تے پھیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی ہاں پایا ہی باپ نکھیڑا دیس داج مدینہ مینوں سنجا پیا چفیرے لے جل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے آج ربیع الاول دا مہینہ جدو میرے نبی وفات پا گئے ایک دن حضرت عمر گزرے حضرت عثمان بیٹھے نے اور تینوں دے چاہ چڑھے نے نا بھنگڑے پاندا پھرنا حضرت عمر گزرے عثمان بیٹھے نے تے آپ فرماندے نے عثمان السلام علیکم عثمان نے جواب ہی کوئی نہیں دیتا حضرت عمر ٹر جاندے نے سیدھا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابو بکر میں عثمان نال اج سلام لیا عثمان نے میرے سلام دا جواب نہیں دیتا انہوں پوچھو کی گل ہے کیوں میرے نال ناراض ہے کیوں سلام دا جواب نہیں دیتا حضرت عثمان نو بلایا گیا عثمان تو عمر دے سلام دا جواب نہیں دیتا فرماندے نے امیر المومنین مینوں تے پتہ ہی کوئی نہیں عمر نے مینوں سلام کدوں کو آکھیا ہے مینوں تے پتہ ہی کوئی نہیں عمر میرے کول آئے بھی نہیں کہ نہیں حضرت ابو بکر فرماندے نے عثمان آخر کیڑی پریشانی ہے کہ جدے اندر بیٹھے ہیں تینوں پتہ ہی نہیں لگا عمر آئے بھی نہیں کہ نہیں عمر نے سلام آکھیا بھی ہے کہ نہیں فرماندے نے ابو بکر ایک کوئی دکھ ستا رہا ہے نبی پاک دنیا تو ٹر گئے ایک کوئی غم ستا رہا ہے دنیا تو نبی پاک ٹر گئے نبی پاک کو دین اساں سیکھنا سی کیویں سکھاں گے فلانا مسئلہ پوچھنا سی کیویں پوچھاں گے نبی پاک وفات پا گئے ہیں میں تے نبی پاک دی وفات دے غم وچ پتہ نہیں کیڑیاں سوچاں وچ ڈوبا سا مینوں کوئی پتہ نہیں عمر نے مینوں کدوں سلام آکھی اوے آ انہاں دا ربیع الاول گزر رہا ہے آ تیرا گزر رہا ہے 6 مہینے اماں جی فاطمہ زندہ رہیاں کسے صحابی نے اماں جی فاطمہ نو 6 مہینے مسکران دیا نہیں ویکھیا اور تم تے لڈو بنڈ رہے ہیں کھیرا بنڈ رہے ہیں حلوے بنڈ رہے ہیں لیٹن کر رہے ہیں ہفتہ ہفتہ پہلے ہی تو لیٹا لا لینا کوٹھیاں تے بنگلیاں تے مکاناں تے ہسپتالاں تے دکاناں تے اور تو تے عاشق ہے کادا تو عاشق ہے میرے نبی دے صحابہ دی تے کمر ٹوٹ گئی ہے لک ٹوٹ گیا تو بنگڑے پانا پیا 6 مہینے اماں جی فاطمہ زندہ رہیاں کسے ہس دیا نہیں ویکھیا مسکران دیا نہیں ویکھیا میرے نبی دی وفات تو 6 مہینے بعد اللہ نو پیاریاں ہو گئی انا للہ و انا الیہ راجعون ایسی یہ نہیں آندے کہ نبی دی وفات منائی جائے وفات والے دن جناب او دن رویا پٹیا جائے دوڑے گائے جان مرثیے پڑے جان اسی نہیں آندے کیونکہ اے بھی شریعت وچ جائز نہیں پر اسی آنے ظالمہ جو کچھ کرنے ہیں کچھ کرن تو تے بعد آ جا اور جنہ دنہ جو میرے نبی دنیا تو گئے تو انہ دنہ جو جشن منا رہے ہیں اللہ ہدایت نصیب فرمائے اللہ ساڑھے نبی تیرے کو آ گئے نے اللہ اسی اونا دے منن والے گناہگار بندے ربا تیرے کو دعا کرنے ہاں ساڑھے نبی دے لا تعداد بے شمار رحمت دی برکھا نازل فرما اللہ اونا دا مقام محمود تے اونا نو عطا فرما اور اللہ سانو بھی
آپ دی شفاعت نصیب فرما، اور اللہ اپنے نبی دی معیت اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ سبحان ربک رب العزت۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ کسی سوال کیتا ہے کیا ماں کو بیٹا غسل دے سکتا ہے؟ میاں بی بی دا معاملہ ہو رہے، ماں پتر دا ہو رہے۔ اگر کوئی خاتون موجود ہے تو خاتون ہی خاتون نو غسل دے وے، اگر چارے بنے کوئی نہ ہوئے تو پھر بیٹا، چونکہ بیٹا ہی ہے ماں دا، دے سکتا ہے غسل، لیکن اگر عورتاں موجود نے تو عورتاں نو غسل دینا چاہیے۔ میاں بی بی دا مسئلہ مختلف ہے، تسی سارے جانتے ہو۔ اے کسے بی بی نے رکا بھیجے ہے، میرا 5 سال دا بچہ بیمار ہے، ڈاکٹرہ نے لا علاج قرار دے دیتا ہے، تے دعا کرو اللہ میرے پتر نو شفا دے دے، دعا کرو اللہ دے بیٹے نو صحت عطا فرما، اللہ جنہاں دے بیمار نے سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما، اللہ جڑے فوت ہو گئے انہوں نے مغفرت فرما۔ ساڈا بھائی ایک مصطفیٰ صاحب وائن والے، وہ 4-5 دن پہلے فوت ہو گئے نے، دعا کرو اللہ انہوں نے مغفرت کرے، اللہ انہوں نے قبر وچ ٹھنڈ نصیب فرمائے، انہوں دی قبر ٹھنڈی کرے، اور رب اپنی جنت وچ اللہ مقام عطا فرمائے، اللہ انہوں دی لغزشاں خطامہ تو درگزر فرمائے، اللہ جتنے مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما، اللہ جتنے بیمار نے سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما، اللہ جڑے پریشان نے سب دیاں قسم دیاں پریشانیاں دور فرما، اللہ جڑے دکھی نے انہوں دے دکھ دور فرما، مولا بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اولاداں والیاں دیاں اولاداں نو ماں پیو دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ سانو صحیح معنی پکا سچا مسلمان بنا۔ ایک بھائی اعلان ہے، میں تانوں ہر جمعے دسنا ساڈا کام کتھوں تک پہنچے ہے۔ الحمدللہ جڑا کوئی پتھر شتر لگدا سی بھی لگ چکے ہے، رگڑائی وغیرہ ہو رہی ہے، رنگ شنگ بھی پھر گیا ہے، کچھ رہ گیا ہے، اس جمعے رات تک انشاءاللہ یہ سارا کام کمپلیٹ ہو جائے گا۔ اس تو بعد دروازے لگنے نے، 4 کمرے نے، 4 دروازے چاہیے، بلکہ 5، ایک دروازہ وچکار بھی لگنا ہے، 5 دروازے، ہاں جی 6 دروازے بھی چاہیے نے، تے کھڑکیاں لگنیاں نے وہ بھی چاہیے نے، تے بجلی دا پائی اور ایک بزرگ بلب شلب دے گئے نے، پر تاراں تے پینیاں نے نا، تاراں بڑیاں مہنگیاں نے، کوئی 65,000 دا خرچہ ہے، وہ بھی پینیاں نے، بجلی استعمال ہونی ہے، اور انشاءاللہ ساڑی یہ خواہش ہے کہ اے سردیاں شروع ہون تو پہلے اسی کلاساں ہوتے شفٹ کریے، تو آٹے تعاون دی اشد ضرورت ہے۔ اے ہون تو لے کے باقی جڑا کم رہ گیا ہے تقریباً 3.5 لاکھ دا خرچہ ہے، تے اے سارے پائی رل کے انہوں پورا کرو، اللہ تو انہوں جزائے خیر دے، اے تو آٹے لئی صدقہ جاریہ بندہ پیا انشاءاللہ۔ وہ اساں مر جانا ہے نا، اور مر جانا ہے کہ کہہ رہ جانا ہے، میں بھی مر جانا ہے، تساں بھی مر جانا ہے انشاءاللہ۔ ساڑی قبر اینا بچیاں دے قرآن پڑھن دی وجہ تو روشن ہوندی رہے گی انشاءاللہ۔ اے جڑا اسی پائی لا کے جا رہے ہیں نا، انشاءاللہ دے بدلے اللہ سانو جنت اعلیٰ مقام دے گا۔ اللہ جڑے احباب تعاون فرما رہے ہیں، اللہ انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرما۔ ایک بہن نے پیسے بھیجے نے جی، سیمنٹ دے وچ پیسے پا لو، انشاءاللہ پے جان گے جی اللہ دی رحمت دے نال، اللہ انہاں نوں بھی جزائے خیر عطا فرمائے، اللہ تانوں بھی سارے نوں جزائے خیر عطا فرمائے۔ نماز تو بعد سارے ساتھی بھرپور تعاون کر کے جان گے، کر کے جاؤ گے انشاءاللہ۔ 55,000 روپیہ بل آیا سی، میں جمع کروا دیتا ہے، میں تانوں دس دیا، آپ 2 دن پہلے میں جمع کروا چھڑیا ہے، اے بل بھی ماشاءاللہ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ سارا تواڈے تعاون نال سلسلہ چلدا ہے اور انشاءاللہ چلدا رہے گا انشاءاللہ۔ سارے پائی بھرپور بھائی تعاون کر کے جایا جے، ٹائم کافی ہو گیا، میں چاہنا نماز پڑھیے تے تسی انشاءاللہ پھر تعاون کر کے جاؤ گے نا،
कसर सारी पूरी कर जाओगे ना इंशाअल्लाह। चलो 3.5 लाख है तो कोई 2 लाख तो अज दे जाए जे ना, 1.5 लाख अगली बार दे छड़िया जी। की ख्याल है? साथी हसते ने, मौली मजाक करता, मजाक नहीं, अल्लाह के ऐसे बंदे है ने तुहाडे विच जेड़े दे सकते हैं माशाअल्लाह। मैं तो उन्होंने कहना कि चलो भाई ले आओ, तुहाडे लई सदका जारिया बने इंशाअल्लाह। ए बुनियादां भरियां जान लगियां सन ते मैं तुहानू आखन लगा इंजी गल है। आ वेखो कित्थों तक पहुंच गया, 3 मंजिला तैयार हो गई ने, करोड़ों रुपया, लखा नहीं करोड़ों रुपया लग चुके हैं। ये किन्ना लाया है? तुसां लाया है, ए वजीराबाद के लोगों लाया है, ये गिरदो नवाह तो आने वाले साथियां लाया है। मैं ते अल्लाह की कसम एक जगह ते जाके अपील नहीं करन गया किसी दूजे शहर दूजे पिंड कि लियाओ सानू पैसे दियो, नहीं, इत्थे ही खलो के ऐलान किया है ए सारा तुहाडा ही लगा है। कई लान वाले दुनिया तो टुर गए, लखां लान वाले दुनिया तो टुर गए। अल्लाह उन्होंने जन्नत च आला मुकाम अता फरमा। अल्लाह जिन्ना दा ते पैसा लगा है रब्बा जन्नत च आला मुकाम अता फरमा। आ साडा भाई मुस्तफा फौत हो गया, ये भी माशाअल्लाह हज़ारों रुपये खर्च करने वाला, इत्थे अल्लाह की राह देने वाला। अल्लाह सब की मगफरत फरमाए। सारे भाई भरपूर तावन फरमा के जाना। सुबहाना रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलाम